بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وأنتم مسلمون۔ یا أيها الذين آمنوا اتقوا الله، اے ایمان والو اللہ دے کولوں ڈر جاؤ، حق تقاتہ اس طرح اللہ کو ڈرو جویں اللہ دے کولوں ڈرن دا حق ہے۔ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ۔ نہ اس دنیا تو جانا مگر اس حالت اندر کے اسلام تے امن والے ہو۔ ہے ذات واحد عبادت کے لائق، ہے ذات واحد عبادت کے لائق، رکوع اور سجود اور شہادت کے لائق، دے سب کو مال و زر اے لوگو،
کر دے ہر ایک دی مشکل حل او مالک۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے خاص ہے۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام جناب امام الانبیاء امام المرسلین امام المجاہدین امام الحرمین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص ہے۔ حضرات، جو آیت مبارکہ میں تساں احباب دے سامنے تلاوت فرمائیے، اس دے اندر اللہ رب العالمین نے ایمان والیاں نو مخاطب کر کے فرمایا کہ ایمان والو میرے کولو ڈرو، اور اس طرح ڈرو کہ جویں میرے کولو ڈرن دا حق ہے، اور ڈردیاں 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 اس دنیا تو چلے جاؤ۔ موت دے وقت تیرے دل اندر میرا ڈر تے خوف ہوئے گا، تے موت دے بعد سیدھا جنت میں رب رحمان تینوں عطا فرما دیا۔ ڈرنا چاہیے، ضرور ڈرنا چاہیے۔ جدو بندہ اللہ دے کولو ڈر جاندہ ہے نا، تے رب رحمان بھی پھر اس بندے دے قریب ہو جاندے نے، محبت کردے نے، او دے نال پیار کردے نے۔ اس طرح مثال میں دے کے سمجھاواں، اور دنیا اندر اگر کوئی بندہ تگڑے دے کولو ڈر جائے، او دے آنسو نکل آن ڈر کے، ایمان نہ دسو او انہوں اپنے کول بلا کے سینے لگاندہ ہے کہ نہیں لگاندہ؟ ڈر گیا ہے، پریشان ہو گیا ہے، انہوں کول بلائے گا، محبت کرے گا۔ جس طرح ایک شاگرد استاد دے کولو ڈر جائے، استاد پیار کرے گا، محبت کرے گا۔ اور یارو اے تے دنیا دے اندر انسان نال پیار کردہ ہے نا، اور اگر انسان رحمان دے کولو ڈرے تے رحمان کنہ کو پیار کرے گا، کنیا کو محبتہ کرے گا۔ اور اس مالک نے تے قرآن دے اندر جگہ جگہ اس بات تو آگاہ فرمایا ہے کہ ایمان والے ہو میرے کولو ڈرو، تے ڈرن دے بدلے توانوں میں بڑے انعامات نہ نوازاں گا۔ میرے کو ڈر دیاں ہویا زندگی گزارو، میں تواڈے معاملات سارے ہی حل کر دیاں گا۔ تے ڈرنا کس طرح چاہیے؟ جویں حق رب کو ڈرندہ کی مانا، اور جس طرح اسی اپنے ماں باپ دے سامنے کوئی گناہ کرن تو ڈرنے ہیں نا، کتے ماں پیو سانو غصے نہ ہون، جس طرح اسی اپنی حکومت دے سامنے کھڑے ہو کے جرم کرن تو ڈرنے ہیں کہ اے جرم ہویا، انہاں سانو پھڑ کے تھانے لے جانا ہے، انہاں دے سامنے چوری کیتی، انہاں دے سامنے جھگڑا کیتا،
انہاں دے سامنے اگر کسے نو قتل کیتا تے سانو سزا بھی ہوئے گی، پھاڑ کے لے جان گے۔ اے ڈر ساڑھے دل اندر ہے، اسی کسے دے سامنے گناہ کر دے، کسی دے سامنے جھوٹ بول دے، جھوٹ دے سامنے بولیا جاندہ ہے، لیکن یہی کوشش کرنے اگلے نو پتہ نہ لگے۔ سانو اے بھی پتہ ہے اگر ساڑھا جھوٹ پھڑیا گیا تے بڑے بےعزت ہوانگے، ذلیل ہوانگے، رسوا ہوانگے۔ بے آئین اسی طرح ساڑھے دل اندر ایک خیال ہونا چاہیے ہر موقع تے، ہر جگہ تے، کہ اللہ سانو دیکھ رہے نے، رب سانو ویندے پے نے۔ اسی تنہائی اندر ہوئیے تاں، سفر اندر ہوئیے تاں، حضر اندر ہوئیے تاں، مجمع اندر ہوئیے تاں، ہر موقع تے اس بات تو آگاہ رہنا چاہیے کہ اللہ ویکھ رہے ہے، دن ہوئے تاں، رات ہوئے تاں۔ اوے میں تے کہا کرنا، بلکہ رب دا قرآن اعلان فرما رہے ہے، میرے پیغمبر دے مصطفیٰ علیہ السلام نے اپنے فرمان دے ذریعے لوگاں نو آگاہ فرمایا کہ رات دے وقت اندر کالے پتھر تے کالی کیڑی چل دی ہوئے تے رب رحمان تے انہوں بھی بے کے سن لئیتا ہے، اللہ تے او دی بھی سن دے تے اسی دن چڑھیا ہے، چٹا دن نے، بس اینا کوئے کہ لوکی نہیں بھی ویندے، ایمان ساڑھا اینا کوئے اسی پیچھے ملاوٹاں بھی کری جانے ہیں، جھوٹ بھی بولی جانے ہیں، لوگاں دا نقصان بھی کیتی جانے ہیں، پھر اسی کہنے ہیں لو جی ساڑھا کوئی مقابلہ نہیں کر سکتا، کیڑا کسی نو پتہ لگنا ہے، اور یارو کوئی نہیں ویندہ تے نہ ویکھے، رب رحمان تے ویندہ ہے نا، او تے ویندہ پہ آئے نا، او تے ساریاں خبران رکھ دائے۔ آؤ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرمان دینے، اے میرے پاک محبوب پیغمبر جناب محمد، مل کے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ آج میرا دل کر دے میں تواڈے کو بھی بلند آواز نہ درود سنا، سارے محبت نہ پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ محبوب پیارے اعلان فرما دے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے میرے سونے محبوباں، ایمان والے انو کو اللہ دے کولو ڈر جان، اپنے رب دے سامنے جھک جان، اپنے رب دے کولو ڈر جان، اور اینا ڈرو جویں اللہ دے کولو ڈرن دا حق ہے۔ کوئی بھی معاملہ ہوئے، نماز پڑھنا پہ تے اللہ کو ڈر دا رہا کر، صدقہ کرنا تے اللہ دے کولو ڈر دا رہا کر، اینڈ ڈرن دا حق اے۔ اگر تو کوئی کاروبار پہ کرنا اللہ دے کولو ڈر دا رہا کر، اپنے زمین تے چلنا ہے اللہ دے کولو ڈر دا رہا کر، ہر وقت اللہ دا ڈر تے خوف اپنے دل دے اندر بٹھا لے۔ جدو تیرے دل دے اندر اللہ دا ڈر تے خوف آ جائے گا، اللہ تیرے سارے معاملے حل فرما دیں گے، کیونکہ اللہ دے کو ہور مقام اسمار فرما لے۔ اللہ ذوالجلال فرمان دینے، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء
واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ ترجمہ سن لو، ترجمہ رب العالمین فرما رہے ہیں، فرمایا یا ایھا الناس اتقوا، اے لوگو ڈر جاؤ اللہ دے کولو، ڈر جاؤ ربکم الذی، اس رب دے کولو، الذی او ذات، رب کیڑا او ذات، فرمایا خلقکم، جن نے تانوں پیدا کیتا ہے، من نفس واحدۃ، ایک کی جانوں پیدا کیتا، فرمایا وخلق منہا زوجہا، اے حضرت انسان، اور تینوں رب نے پیدا کیتا اور پیدا کر کے پھر تیرے اندروں اللہ نے ایک بی بی نو پیدا فرمایا، فرمایا وخلق منہا زوجہا، تیری زوجہ نو بھی پیدا تیرے اندروں کیتا ہے، فرمایا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا، پھر انہا دعا دے اندروں اللہ نے اگو دنیا دا نظام چلایا، فرمایا کثیرا ونساء، پھر بڑے بڑے مرد تے بڑیاں بڑیاں عورتاں دنیا تے آئی ہیں، واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، اس ذات دے کولو ڈر جاؤ جنہیں توانوں میں پیدا کیتا ہے تے جڑا تواڈے اندروں اولاداں نوں بھی پیدا کرن والا ہے، او دے کولو ڈر جاؤ۔ تے ڈرنا کیویں؟ جویں ڈرن دا حق ہے، اے سمجھ لیا کر کوئی بھی عمل کرنا ہے اللہ مینوں ویندے پے نے، کوئی بھی بات کرنی ہے اللہ مینوں ویندے پے نے۔ اللہ دے قرآن نے ایک اور مقام اسمار فرما لو، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اور ایک تے ویکھو رب کڈی پیاری بات پہ کر، اللہ دے نے سونے میرے کولو ڈر جاؤ، ایمان والےو اللہ دے کولو ڈر جاؤ، اور ہمیشہ سچی سچی تے سیدھی سیدھی گل کریا کرو۔ تے اللہ ذوالجلال فرماندے نے کہ اے ایمان والےو جدو میرے کولو ڈر جاؤ گے، سچیاں گلاں کرو گے، فرمایا یصلح لکم اعمالکم، سبحان اللہ، وہ تواڈے سارے اعمال میں درست کر دیاں گا، سارے اعمال درست ہو جان گے، ساریاں کامیابیاں مل جان گیاں، فرمایا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم، ہائے ہائے، ویغفر لکم ذنوبکم، میں اعمال بھی درست کر دیاں گا، نال میں تواڈے سارے گناہ معاف بھی کر دیاں گا۔ اللہ ذوالجلال فرماندے نے میں سارے گناہ معاف کر دیاں گا، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، تے جیڑا اللہ تے رسول دی اطاعت کردا رہیا، فرمایا فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا، فرمایا او
دی سارے گناہ بھی معاف ہون گے تے او بندہ اللہ دے نزدیک کامیاب بھی ہوئے گا۔ اور کیویں ڈرنا چاہیے آئیے غور فرمانا، تو آگے بھی کئی مرتبہ یہ واقعہ سنیا، لیکن اس واسطے یاد دلانا چاہنا کہ لوگوں آؤ اسی اپنا محاسبہ کریے، اسی اپنے گریبان اندر جان کے ویکھیے، اسی اپنے اعمال دی طرف دیکھیے، اپنے ایمان دی طرف دیکھیے کہ ساڈے اندر ایمان دی کتنی کو خیرت موجود ہے۔ اور یارو مزہ تے اس تقوی دا، مزہ تے اس ڈر دا وے جیڑا تیرے کو سہولت بھی ہووے، تیرے کو سہولت موجود ہون دے باوجود اگر تو گناہ تو ٹل جائیں، باز آ جائیں، پھر تیرے تقوی دا مزہ وے، پھر تیرے ڈر تے اللہ دے ڈر تے خوف دا بھی مزہ تائیں۔ آئیے غور فرمانا، ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ اللہ دے ڈر تو ایک آنسو بہا دوے، اللہ نو حاضر ناظر جان کے ایک آنسو بہا دوے، اللہ دے تے جہنم دی اگ نہیں حرام کر دے۔ اور رب دے سامنے آؤ دے صحیح، او دے کولو ڈرو دے صحیح، قیامت نو ڈرنا دے کی ڈرنا، اور ڈرن دا فائدہ آج ہے، آج سی ڈریے، اللہ دے سامنے آج ڈر کے بخائیے تے اللہ نو ہر وقت سمجھیے کہ اللہ سانو ویندا پیا۔ آج صرف گل سمجھانا چاہنا میں تو کہ اللہ سانو، بولو اللہ سانو ویندے پے نے، رب دیکھ رہے نے، تے اللہ تو کوئی چیز چھپی، اللہ اندے نے انہو علیم بذات صدور، میں تے تیرے سینیاں جو چھپیا انہوں بھی جاننا وا، سامنے دنیا دے تماشا وہا کیا نے رب نہیں ویندا، تیرے سینے اندر جو چھپیا حالاں تو زبان تے نہیں لے کے رب نو دا بھی علم ہے۔ انہوں اندے دے وللہ غیب السماوات، غیب اللہ جان دے نے، تے ہر وقت ساڈا ایمان ہونا چاہیے کہ اللہ سانو ویکھ رہے نے، کوئی بھی عمل ہوئے دل اندر خیال ہوئے اللہ ویکھ رہے نے، میں سمجھنا تیرے دل اندر اے آ جائے کوئی بھی گناہ کردہ نہیں، گناہ کردہ۔ آئیے غور فرمانا، ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک آن والا آیا، عرض کردہ محبوب پیارے ہو میں اسلام قبول کرنا چاہنا، میرے پیغمبر نے انہوں کلمہ پڑھایا، اسلام قبول کیتا تے فرماندہ اے اللہ دے نبی جی میں سارے کم کرنا، میں تو انہوں ایک کہنا چاہنا کہ میں زنا کرا تسی میں نو روکنا نہیں ہے، اگر میں کسے نہ بدکاری کرا تے تسا میں نو نہیں منع کرنا، میں چوری کر لوا تے میں نو منع نہیں کرنا، تے میرے آقا فرماندے نے ہاں ہاں جا چلا جا سارا کچھ کری جا، لیکن ایک کام چھڑ دے۔ فرمایا کیڑا کام؟ فرمایا جھوٹ بولنا چھڑ دے، جھوٹ نہیں بولنا۔ اور ویکھیا جے اس بندے دا ایمان ویکھیا جے کیسا، دل دے اندر ڈر کے خوف کیسا آیا ہے، اور وقت آیا چوری کرن لگا، دل دے اندر خیال آ گیا ہے کہ رب تے ویندا پیا ہے، اگر آمنہ دے لال علیہ السلام نے پوچھ لیا تے میں کو جھوٹ تے نہیں نہ بولنا، میں وعدہ کر کے آیا کہ سونے تواڈے نال جھوٹ نہیں بولاں گا، تے اگر میں جھوٹ بولیا تے او آسمان تے رب بیٹھا جیڑا ویندا بھی پیا ہے تے میرے نبی نو ایک وحی دے ذریعے دس بھی دے گا۔ دل اندر ڈر آ گیا، خوف آ گیا، چوری نہیں کیتی، زنا دا ٹائم آیا زنا نہیں کیتا، اسے ڈر تو آپ نو میں کی کہواں گا۔ پھر اگو شراب پیندا وقت آیا، شراب چھڑ دیتی نہیں پیتی، وجہ کی ہے آمنہ دے لال علیہ السلام نو کی جواب دے آنگا، تے میرے پاک پیغمبر علیہ السلام کو جدو آئے نا، آقا فرماندے نے سونے فرمایا جی یا رسول اللہ
فرمایا دس کی کیسے زندگی گزر دی پئی آ؟ فرماندے نے اللہ دے نبی جی ایک جھوٹ چھڑے ہے تے رب نے میرے دل اندر اپنا خوف پیدا کر دیتا ہے، جھوٹ جیسی لعنت تو بچیاں اللہ نے سارے گناہاں تو محفوظ کر لیا ہے۔ اندازہ کر لو جھوٹ کڈا وڈا لعنت ہے تے کڈی وڈی بیماری جے، اے دے نال کنے گناہ اور ہوندے جے۔ اپنے دل اندر خوف پیدا کرو تے اے رکھو ہر وقت کہ اللہ ویندا پیا ہے، کیونکہ ایک دن میرے آقا علیہ السلام دے ایک صحابی حضرت عمر بن خطاب صاحب کو رضی اللہ تعالی عنہ، اے حکمران نے حکومت دے اندر نے تے رات دے وقت پیراں دے رہے نے، پیراں اے دے رہے نے کہ میری عوام نو کوئی تکلیف نہ پہنچا دے۔ حضرات 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے تے آج پیرے گلیاں دے اندر آپ دے رہے نے، بازاراں دے اندر آپ پیرے دے رہے نے کتے کوئی چوری نہ آ جائے۔ حالا اس وقت اندر لکھن والے مفسرین لکھ دے نے کہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا اینا ڈر تے خوف سی اور او فیصلے ایڈی تیزی دے نال کر دے سن کہ ہر کوئی کم دا ہوندا ہی، ہر کوئی ڈر دا ہوندا سی، اور انسان تے انسان جانور بھی ڈر جایا کر دے سن گناہ کرن تو، او آندے نے شیر بکریہ کھان تو ڈر جایا کر دے سن کتے عمر نہ آ جائے۔ ایسا حکمران اللہ نے دنیا تے بھیجے ہے۔ ہن رات دا وقت پیرا دے رہے نے تے پیرا دیندیاں اچانک کنی آواز پہ جاندی ایک کر دے اندروں، ایک ماں تے ایک تیا پسندر جھگڑا پہ کر دے نے۔ ہائے میں قربان جاواں یارو جھگڑے ہوں تے اس طرح دے ہون، لڑنے ہوں تے اللہ واسطے لڑیا کر، جھگڑنا ہوندے تے اللہ دے مسائل دے اندر جھگڑیا کر۔ اگر کسے ڈٹ کے کھلونے تے توحید واسطے ڈٹ کے کھلو جایا کر۔ اے ماں تے بیٹی آپس اندر گفتگو فرما رہی آنے، اور ماں آندی ہے نہیں میری ایتیے دودھ دے اندر تھوڑا پانی پالے، دودھ زیادہ ہو جائے گا، ذرا پیسے زیادہ وٹے جائیں گے۔ بیٹی آندی ہے نہیں اماں دودھ جوے خالص ہے وے، اسی پیسے خالص دودھ دے لینے اے دے اندر پانی نہیں پانا، اس طرح ہی دینا۔ فرمان لگیاں نہیں پتر پالے، میں کنیا نہ پانی پالے، تی آندی ہے نہیں پانی پانا تے ماں آندی ہے پانی پالے۔ آپس اندر تکرار ہے، آپس دے اندر جھگڑا ہے۔ تینو شہرہ سانسی دیو باسیو حضرت عمر بن عبدالعزیز اے سارا منظر سن لینے، اپنے کنی جدو آواز پینا تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سن دینے، اے مان دیئے تیئے کیڑا عمر پیا ویندا ہے، انہاں نے ڈاری سی نہ ہو دو کیڑا عمر پیا ویندا ہے پانی پالا ہے۔ کیوں جی اسی بھی انجی آنے ہیں نا، کیڑا کوئی حکومت بھی ویندی ہے، کیڑا کوئی سانو ویندا پیا، جو دل کردا کری جاؤ، سانو کیڑا کوئی ویندا ہے۔ ہائے مان دیئے کیڑے کوئی عمر پہ ویندے نے پانی پالا ہے، اہی اج رستے اج نلکیاں جو پانی پائی جانے ہیں، کیوں جی پاندے نے کہ نہیں پاندے؟ ایمان نہ دسو، ایک نہراں دا بھی پایا جاندا ہے۔ میں تانوں ایک مزیدار گل سناواں، میرا دوست ایک شیرے کوٹ دا، وہ دودھ ویچتے نے، میں کہا اینا دودھ کتھوں لے آندے ہو؟ انہیں کہا رب نے سانو لوہے دیاں مجھاں دتیاں، یعنی کہ صدقہ دودھ لے آندے ہاں، وہ دیر پتہ نہیں کہ انہیں کیا انہیں ایک قطرہ پائی دا 2 من رب دودھ بنا دیندا ہے، لوہے دا مجھاں دتیاں رب دودھ بنا لوکاں نو فراڈ کری جاندے نے۔ یار ایمان نہ دس اللہ انہاں نو معاف کر دے دے گناہ پے نے۔ ایمان نہ دسو جے رب نے قیامت نو پوچھ لیا کہ میری نعمتاں دی تھوڑ سی ہے جڑی ملاوٹ پیا کرنا ہے،
جے رب کو اسی تازہ منگیے گا نہیں ملے گا سان، پر ہاں کدی رب کو منگیا۔ وہ کہنے لگا کریے کی، تھانوں پانی نہ پا کے دئیے تے کی کریے؟ میں ہویا کی؟ انہوں نے کہا واٹر ٹاؤن دے اندر خالص دودھ عام بندے نالوں 20 روپے کلو مہنگا واٹر ٹاؤن خالص دینے سا۔ انہوں نے تھوڑا دودھ نہیں صحیح، ساڑھے بچے بیمار ہو گئے۔ آندا میں انہوں نے آکھا تو ایک ہفتہ دودھ اور لو جی ٹھیک ہویا ٹھیک ہے، نہیں تے چھاڑ دو۔ انہوں نے ٹھیک ہے۔ آندا کہ میں پانی پانا شروع کر دیتا، انہوں نے ہون صحیح ہے۔ اینی ملاوٹ پیا چھڑی ہے کہ سانو خالص پچدے ہی نہیں۔ اللہ سانو خالص دین پہچان دی توفیق عطا فرمائے، اللہ خالص نعمت عطا فرمائے۔ تے ادھر پانی دا رولا پیا ہے، پانی پال ہے، بیٹی آندھی ہے نہیں اماں جان پانی نہیں پانا۔ وہ کہڑا کہ عمر بن خطاب پہ ویندے نے، تے بیٹی بڑی پاک دامنا، بڑی پاکا والی، بڑی نیک بخت عورت ہے۔ اللہ اسی طرح ساڈیاں ماواں بہناں نو بھی بنا دے، اللہ بیویاں نو اس طرح بنا دے، اللہ ساڈیاں اولاداں نو ایویں نیک سیرت بنا دے۔ غور کرے جے تے بیٹی آندی ہے میری پیاری اماں عمر تے نہیں ویندے، لیکن عمر تے ساڈا جیڑا رب آسمان تے او تے ویندا پیا ہے نا، او تے سارا منظر پیا ویندا ہے نا۔ تے اے بیٹی نے جدو اینی گل کیتی، جناب عمر رضی اللہ تعالی عنہ انہاں دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ لوگوں دن چڑھیا، ماں نو تے دھی نو طلب کر لے آئے، ماں بھی آ جاندی ہے، دھی بھی آ گئی ہے۔ فرمایا رات نو میں تواڈی ساری آپس دی گفتگو سن لئی ہے، اور ماں اتھے تھر تھرا کے کمن لگ پئی ہے، اور ماں اتھے کم دی پئی ہے، ہنے میرے خلاف فیصلہ ہو جانا، میں تے ملاوٹ دی پی آنی سا، میرے خلاف فیصلہ ہو جانا۔ یاد رکھے اجے اللہ تے او دے رسول دا قانون ایوے، گناہ دا جدو ارادہ کر لوے اس وقت اے دے تے کوئی حد نہیں لگ دی جب تک اے گناہ کر نہ لوے، گناہ کرے گا پھر حد لگے گی۔ جناب عمر فرماندے نہیں اللہ والیے تیری بیٹی نے بڑا ہی سبق دیتا ہے، گناہ تے نہیں جے نہ کیتا۔ فرمایا تیری سزا ایوے، میں عمر بن خطاب اے بات کے نوام کہ اس بیٹی دو میرے گھر دے نو بنا دے، میں اپنے بیٹے دا رشتہ اے دے کولو منگنا، اے دا رشتہ اپنے بیٹے واسطے منگنا وام۔ یارو اے اینجی جے میں آج دے کسے دور دے اندر کوئی بادشاہ دا کر ہوئے، اے میں سمجھ لو جے میں اتے حکمرانہ دا کر ہوئے، اونا دے کرو کوئی رشتہ لیا کسے غریب دے گرانے دا، کیوں جاج ممکن ہے؟ نہیں۔ کیوں؟ آج خالص دولت اسی وینے ہاں، حضرت عمر نے او دولت ویکھی جڑے او دے دل دے اندر دولت سی۔ کہہ لگیاں تسی کتھے تے اسی کتھے، تسی حکمران ہو، تسی حاکم ہو تے اسی محکوم ہاں، اسی کیویں والا تواڈے مقابلے تے آ سکنے ہاں۔ تے جناب عمر فرماندے نے نہیں اللہ والیے تیری بیٹی دے دل اندر جیڑا ڈر میں رب دا ویکھیا اے، اے دے نالوں ود مینوں رشتہ اور کوئی چاہی دے ہی نہیں ہے۔ بیٹی نے صرف اینا آکھیا کہ اللہ ویندے پے نے، اللہ نو اینا پسند آیا، رب نے بڑے بادشاہ عمر دے گھر انہاں رشتہ کروا کے دنیا چ بھی انعام دیتا، قیامت نو بھی انعام دے۔ اسی طرح حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سن، وہ سیر کرنوا سے نکلے نا باہر، جاندیاں رستے دے اندر ایک جگہ ٹھہر کے کھانا کھا لگے، اللہ تانوں جلدی جلدی بیت اللہ دی حاضری نصیب فرمائے۔ اللہ بیت اللہ حاجی جا رہے ہیں حج کرنوا سے، یا اللہ اسی گناہگار دعا کرنے سانوں بھی لے جا۔ اتنے جا کے ویکھیا جے جڑے گئے نے انہوں نے پتہ ہے، جا کے ویکھیا جے گرمی بڑی شدت دے ہوتی، بڑی شدت دی گرمی، انہاں دناں تے بالاولا اور بڑی ہوندی ہے، کیونکہ اتنے ہریالی نہیں ہے،
میرے نبی پاک نے فرمایا جو تے ہریالی شروع ہو گئی تے او قیامت دے بالکل نزدیک تے ہریالی آئے گی، یعنی قیامت دی نشانی ہوئے گی تے ہریالی پیدا ہونا۔ پہاڑ سامنے تے دھوپ پیندی ہے، پھر تپش بڑی ہے، تے تانوں پتہ ہے پھر ریت ہوئے تے ریت اور زیادہ گرمائی چھڑ دی، کیوں نہیں ہوندی ہے کہ نہیں کر اوتھے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نا گئے نے سیر کرنے واسطے، چند ساتھی دسترخوان بچھایا ہے، کھانا کھان لگے نے تے اچانک ویندے نے ایک بکریاں دا چڑواہا نظر آیا، فرماندے نے تال یا صدیق تال ارائنا، آ بے کے میرے نال کھانا کھا لے۔ تے اے اللہ والا کہندا ہے انی صائمن، میں روزے دار ہاں، میں کھانا نہیں کھا سکدا، روزے دار ہاں۔ جناب عبداللہ بن عمر فرماندے نے کی مذاق پیا کردا، انہیں زمان لگے نے وہ انہیں کتھوں روزہ رکھ لیا، روزہ دے دن بھی نہیں، نفلی روزہ رکھے آئے، بکریاں چرا رہے آوے، گرمی بھی بہت زیادہ ہے، وہ تو سورج دی گرمی ہے، زمین تے ریت دی تپش بھی بڑی ہے، بکریاں چرا رہے آئے، نال اے اندے میں روزے دار ہاں۔ تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے یار انج کرنا، ان ایدہ تقوی دا امتحان لے لگے نے، فرماندے نے ایک بکری سانو بیچ دے، اسی او دے بدلے دے اندر تینوں پیسے دے دینے ہاں، ساڑھے گولو پیسے للہ تے بکری سانو دے دے۔ تے حضرت عبداللہ بن عمر ایدہ تقوی ویندے پینے، تے اے اللہ والا گواندہ نہیں نہیں میں ان اندروں کوئی بکری نہیں تو انو بے سکدا، اے سارا ریور، اے سارا جتنیاں بھی بکریاں میرے مالک دیاں امانتاں نے، امانت کے اندر میں خیانت نہیں کر سکدا۔ فرمان لگے او کیڑا کوئی تینوں مالک پیا ویندا ہے، ایتھے مالک کیڑا کوئی موجود ہے، ساڑھے کولو پیسے للہ تے بکری دے دے، تے اے بکری تینوں ہی اسی کھلاواں گے، پیسے بھی تینوں دے دے آنگے۔ مالک نو کہہ دئی کہ ایک بکری نو بیڑیا لے کے آئے، بیڑیا انو کھا گیا ہے۔ تے اے اللہ والا کہن لگا یارو تقوی دل دے اندر ہوندا جے، آ دنیا دا حسن نہ ویکھیا کرو، حسن ویکھنے تے دل دا حسن ویکھیا کر، تقوی دا حسن ویکھیا کر، رشتہ ویکھن جانے تے سیرت دا حسن ویکھیا کر، صورت دا حسن ضرور ویکھ منع نہیں ہے لیکن سیرت دا حسن بھی ویکھیا کر۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے سونیا کیڑا کوئی تیرا مالک پیا ویندا ہے، فرماندے نے ہاں ہاں اے بکریاں دا مالک تے نہیں ویندا، اے بکریاں تے میرا جڑا مالک ہے او تے نہیں ویندا، لیکن جڑا ساری کائنات دا مالک رب رحمان ہے او تے ویندا پیا ہے نام، او تے ویندا ہے نام۔ دل دے اندر اللہ دا ڈر تے خوف پیدا ہو گیا۔ تے حضرت عبداللہ بن عمر اے بات سنی نا، آندے نے ٹھیک ہے بارک اللہ چلا جا چلا جا چلا گیا ہے، انہاں اپنی سیر و تفریح مکمل کیتی نا، واپس جدو آئے نے نا اس بکریاں والد مالک نو ویکھیا کیتے وے، مالک نہ ملاقاتہ کیتیاں، فرماندے نے یار تیرے ایک غلام کالے جے رنگ دا، اب فلانا غلام میں لینا چاہنا وہاں، کہن لگا ہاں میں غلام بیچ دیاں گا۔ تے پہلو بڑا حیران تے پریشان ہویا، کہن لگا وہ ایڈے ایڈے سونے تے جوان تے توا نام کو غلام نے، انہاں سارے نو چھڈ کے آئے ایک کالے جے رنگ دا غلام پہ لبنا ہے، اب کالے جے رنگ دا غلام خریدنا چاہنا، کہن لگے ہاں ہاں مینو اے سفید رنگ دے نہیں چاہی دے، اب مینو اے جوان نہیں چاہی دے، اب قد آور نہیں چاہی دے، مینو تے اے کالے جے رنگ دا غلام ہی چاہی دا ہے، جیڑا کالے جے رنگ دا غلام او خریدنا چاہنا۔ فرمایا ہاں ہاں جا للہ غلام بیچ دینا۔ فرمان لگے آ جیڑیاں بکریاں چراندا ہے اے سارا ریوڑ بھی بیچ دے، میں اے بھی خریدنا چاہنا۔ تے کہن لگا ہاں ہاں اگر غلام بیچنا پیا
ریوڑ بھی ویچ دینا وام، اے ساریاں بکریاں بھی خرید لے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ انہاں اے سارا کچھ خرید لیا۔ ہن جدوں اے بندہ آیا نا واپس مدینے دے اندر، یارو گل بڑی پیاری جے، حضرت عبداللہ بن عمر اگے کھلو کے انتظار فرما رہے نے۔ جدو اے بندہ پہنچیا نا تے اے فرماندے نے سونیا میں تینو تیرے غلام نو میں تینو تیرے مالک دے کولو خرید لے آئے۔ آندہ ٹھیک ہے میں تواڈا ہو گیا وام، تحریر انج وخا دیتی ہے۔ فرمان لگے آپ بکریاں بھی میں خرید لئی ہیں۔ فرمان لگے ہاں ہاں میں حاضر ہاں، میں تے غلامی دے اندر ہی نا، پہلے اونا دا نوکر سا، اون میں تواڈا نوکر بن گیا۔ تے آندے نے نوکر کی تے نخرا کی، میں تواڈی غلامی دے اندر آ گیا ہوں۔ تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے کہ اے پیاریا میں خریدیا ضرور ہے، لیکن تیرے ایک جملے دی وجہ تو کہ اللہ ویندا پہ آوے، تیرے دل دے اندر ڈر تے خوف دی وجہ تو، تیرے دل دے تقوی دی وجہ تو میں مجبور ہو گیا سا، میں تینوں بھی خرید لیا، بکریاں بھی خرید لیاں۔ فرماندے نے میں تینوں اپنی غلامی اندر نہیں رکھنا چاہندا، اور جا چلا جا، میں تینوں اپنی غلامی تو آزاد کر دینا۔ تے اے کہہ لگا جی بڑی مہربانی، تہاڈی شفقت محبت ہے۔ اور بڑا بندہ خوش ہو گیا تے فرماندے نے سونیا تیرے تقوی دا مول نہیں پیا، تینوں ہی آزاد نہیں کیتا، بلکہ اے ساریاں بکریاں بھی میں بطور تحفہ تینوں دے کے تینوں اینا بکریاں دا مالک بنا دیتا ہے۔ تقوی دنیا دے اندر وکھاؤ گے، اللہ دنیا دے اندر بھی توانو انعام دیں گے، تے اللہ قیامت نو بھی دا انعام عطا فرمان گے۔ دل اندر ڈالے، دل اندر بات اے کہ اللہ ویندا پہ آئے، تے او دے بدلے دے اندر اللہ دنیا اندر بھی کامیابیاں دے رہے نے، اللہ قیامت نو بھی انو انعام دیں گے۔ دنیا تے تقوی وہایا، دنیا تے اللہ دا ڈر اپنے دل اندر رکھیا، اللہ نے غلامی تو بھی آزاد کیتا، تے نال اینو بکریاں دا ریوڑ بھی انعام تے عطا فرما دیتا ہے۔ حضرات یہی گل اج اسی بھی اپنے رب دے کولوں معاملات اندر ڈر جائیے۔ رب کعبہ دی قسم نہیں ڈر دے سی، اسی اللہ دے کولوں نہیں ڈر دے، جھوٹ بولن لگیا نہیں ڈر دے، بد زبانی کرن لگیا نہیں ڈر دے، چغلی غیبت کرن لگیا نہیں ڈر دے، ساڈے دل اندر خوف نہیں ہوندا، چوری کردیاں خوف نہیں ہوندا، زناکاری کردیاں خوف نہیں ہوندا، لوکاں دا مذاق بناندیاں خوف نہیں ہوندا۔ آپ ایک اور بات نوٹ فرما لے، ایک بندہ ایسا انڈیا دے اندر اے مدرسہ موجود ہے، اے بندہ اے طالب علم ہے، ایک مدرسے دا طالب علم ہے، تے فرما دے نے اے بچہ این گھراں دے اندر روٹی لین واسطے جایا کردا سی، بچہ بڑا خوبصورت دنا بچہ ہے، بڑا خوبصورت بچہ ہے، قد آور ہے، اور اس گھر والی دی ایک عورت ایسی ہے جنہیں اس بچے نو ویکھیا ہے، اور اے دے دل دے اندر خیال آیا میں دے نال موقع ملیا، جدن موقع ملیا اینو میں اپنے قریب بلاواں گی، میں اے دے نال بدکاری کران گی، معاذ اللہ استغفر اللہ۔ وقت آیا ایک دن گھر اندر کوئی نہیں، او بی بی کلی موجود ہے، اے بچہ روٹی لین واسطے چلا گیا ہے، جا کے دروازے نو دستخط دیتا ہے، عورت کہندی ہے کہ اے اللہ والیا، اے روٹی لین والیا اندر آ جا، میں با پردہ عورت ہاں تے میں ہن باہر نہیں آ سکدی، اندر آ جا میں تینوں کھانا دے دینی ہاں۔ تے لکھن والے لکھ دینے کہ اے نوجوان گھر دے اندر جدو داخل ہویا نا، اس بی بی نے دوڑ کے این کنڈی لگا لئیے، انو آندی ہے
میرے نال بدکاری کرنا، میں تیرے نال ملنا چاہنی ہاں، مدتاں تو میں تیرا انتظار کر دی رہی ہاں، میں بڑا تیرا انتظار کیتا ہے، اج تے گھر اندر بھی کوئی نہیں۔ او طالب علم پریشان ہو گیا، آندا نانا مینوں اس طرف نہ لے کے آ، اللہ دے کولوں ڈر جا۔ انہیں آکھیا نہیں نہیں اج آ جا، میرے قریب آ جا، میں چاہنی ہاں کہ تو میرے قریب آئے، گھر دے اندر بھی کوئی نہیں، سانو ویکھن والا بھی کوئی نہیں، اگر تو میرے قریب نہ آیا میں شور پا کے تینوں بدنام کر دیاں گی، میں لوگاں دی نظراں دے اندر تینوں غلط ثابت کر دیاں گی۔ اے اللہ والا سی، دل دے اندر اللہ دا ڈر سی، تے یارو گل یاد رکھیا جے جدے دل دے اندر اللہ دا ڈر تے خوف ہوئے گا، رب او دے واسطے رستے آپ ہی نکال دیندے نے، رب او دے واسطے رستے بنا دیندے نے۔ اور اے بی بی آندی ہے تے بچہ کہنے لگا ٹھیک ہے میں تیار ہاں، لیکن ایک واری میں نو بیت الخلا دے اندر تے ہو کے آ لین دے۔ انہیں کہ ہاں ہاں ٹھیک ہے چلا جا، بیت الخلا دے اندر گیا، یارو او تے بیت الخلا دے اندر جتنی گندگی سی اپنے جسم دے نال مل کے دے اس بی بی دے کول آ گیا، کہنے لگا لے بی بی جو چاہنی ہے کر لے۔ او آندی ہے اینا گندا انسان، اینا گندا تو بندہ میں تے تینوں بڑا صاف سمجھے ہسی، لیکن یارو او دی سیرت تے ویکھو نا، او دا اندر دل دے اندر تقوی تے ویکھو نا، انہیں اپنے آپ نو سارا گند لگا لیا ہے۔ بی بی نے دروازہ کھولیا کیا دفاع جا نکل جا، اے رات دے وقت ہی اپنے مدرسے اندر پہنچے ہاں تے کہن والے آندے نے کہ اس بچے نے کھو دے اندروں پانی کڈے آوے، ٹھنڈا پانی کڈ کے غسل کر کے اپنے آپ نو پاک کر لے ہے، اس گندگی تو صاف کر لے آئے۔ ہائے میں قربان جاواں، تے فرمایا جدو دن چڑھیا نا اس بچے نو نمونیا ہو گیا، اور اینا دے استاد آگے نے کہنے لگے وے پتر اینا بیمار کیوں ہے، نمونیا کیوں ہویا، گل کی ہے ایڈے ٹھنڈے انہیں ٹھٹھر دیاں راتاں نے، انی ٹھنڈے تے کھو دے اندروں ٹھنڈا پانی کڈ کے نہاتا کیوں ہے، ذرا میں نو اے منظر تے دس، وجہ تے دس نام۔ اے اللہ والا کہندا ہے کہ استاد جی گل اے وے، اے معاملہ پہلے میرے تے میرے رب دے نزدیک سی، لیکن تسی پوچھ دیو وجہ تے میں دس دینا وہاں۔ اے سارا واقعہ سارا منظر پیش کیتا، انج منظر پیش کرن تو تھوڑی دیر بعد اللہ دا مہمان بن جاندا ہے، نمونیا ہو گیا، بخار تیز ہو گیا، وفات پا جاندا ہے۔ تے اے امام صاحب لکھ دینے، اے دے استاد لکھ دینے کہ اس بچے نے اللہ دے ڈر تو گناہ تو بچن واسطے اپنے جسم نال جیڑا گند لگایا ہے، اپنے جسم نال جیڑی گندگی لگائی سی، ہن فوت ہو گیا، غسل دے دیتا گیا، جنائے انہوں کفن پہنا دیتا گیا، تے او گندگی دی جڑی بو سی، ہون وقت آ گیا جتھو جتھو جنازہ لنگ دا جا رہے ہیں، رب خوشبوواں پیدا کری جا رہے ہیں۔ اے جے ڈر اللہ دا، اے جے خوف اللہ دا، فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا انتم مسلمون الا وانتم مسلمون۔ فرمایا دنیا تو جانا نہیں جانا مگر اس حالت اندر کے مسلمان ہوئیے۔ کیوں جی؟ انشاءاللہ اللہ تو ڈرو گے۔ ایک گل ذہن اندر پکی بٹھا لو کہ جیڑی بھی گل جیڑا بھی کام کرنا ہے اے ذہن اندر ہوئے کہ سانو کون ویندا ہے؟ اللہ ویندا ہے۔ جدو اے دل اندر خیال آ گیا تے بندہ کوئی گناہ کر سکدا، اللہ سانو صغیرہ کبیرہ گناہاں تو محفوظ فرمائے۔ اور یاد رکھے آجے
اے بندہ گناہاں تو بھی بچدا ہے تے اللہ دی رضا نال بچدا ہے، اللہ دی توفیق نال، اللہ دی رحمت دے نال بچدا ہے، ورنہ انسان نہیں بچ سکدا۔ اللہ کولو دعا ہے اللہ سانو سارے نو اپنی خاص رحمت دے نال گناہاں تو محفوظ فرمائے اور ساڈے دل اندر اپنا ڈر تے خوف پیدا فرمائے۔ اور ویکھیا نہیں حضرت یوسف علیہ السلام جدو بی بی نے آکھیا وغلقت الابواب وقالت حیت لک، زلیخا نے آکھیا دروازے بند ہو گئے نے، سات سارے بند ہو گئے نے، کوئی ویندا پیا اور ایسی عقل مت ماری اتنے بت پیا جنوں رب آندی سی جنوں پوج اتنے کپڑا پا کے آندی ہے ہن بھی نہیں ویندا، ہن بندہ پوچھے اگے ویندا سی میں بھی نہیں ویندا۔ تو یوسف علیہ السلام نے آکھیا قال معاذ اللہ، اے تے نہیں ویندا، میں او دی پناہ اندر آنا چاہنا جڑا ہر ٹائم ہر ایک نو ویندا ہے۔ کیا قال معاذ اللہ، میں او دی پناہ اندر آنا چاہنا۔ تے رب نے آکھیا سونیا جے میرا ڈر رکھے نا دل اندر تے میں رب تیرا مول نہ پاواں تے گل بندی نہیں۔ آکھیا سونیا دروازے والے پاسے دوڑ تو لا دے، دروازے سارے تالے میں رب رحمان کھول دیا، سارے ہی کھول دیا گا۔ تے ایمان نہ دسو ہاں اگر اسی خالص رب کو منگیے کیا رب ساڈے واسطے غیب چو تعاون نہیں کر سکتے؟ رب سب کچھ دے گا۔ دعا کریا کرو اللہ خالص اپنے کو منگن دی توفیق عطا فرمائے، اللہ خالصتاً اپنی رضا دی خاطر اپنی رحمت دے نال ساڈے ایمان درست فرما دین، ساڈے گناہ معاف فرما دین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔